تین چانس ہے بے اولاد بندیاں واسطے نسخہ میں دس چلیا تو انشاءاللہ اگلے سال جنوں اولاد نہیں پتر نہیں اگلے سال انشاءاللہ فون کرے گا تے آکھے گا سلطانی صاحب ٹوکری گھر کر لیے کہ اتھے آکے کھانی جائے جملہ توجہ نہ سننا ہے 12 ربیع الاول شریف دا دن آنے والا ہے انجی ہے نا 11 تے 12 دی درمیانی رات جدھر اگلے دن جلوس ہوں ہے سمجھ آ رہی ہے اس دن صبح نماز تہجد دے ٹائم تہجد پڑھ کے تے 2 رکعت نفل پڑھنے نے جنوں اولاد نہیں کھلے آسمان دے تھلے سایہ نہ ہوئے کلہ ہوئے تے 2 رکعت نفل پڑھ کے تے جنہ قدمہ تے نفل پڑھے نے انہ قدمہ تے اٹھ کے کھلو جائے تے ہاتھ بن کے تے حضور دے مدینے دا تصور گنبد خضرہ دا اکھاں چلے آکے تے پڑھے مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بزم ہدایت پہ لاکھوں سلام تے اس تو بعد اپنی چولی نو اینج کر کے پھیلا لے تے اللہ دی بارگاہ عرض کرے کہ مالک جدو تیرے نبی دی آمد ہوئی سی تے تو سارے زمانے نو پتر بنڈے سن جنہ والتیاں سن انہاں میں بھی پتر دیتے کہ آج اگر کوئی تھی آئی تے کوئی روے گا آج میرا یار آ رہا ہے دنیا روندی نہیں میں نو ہستی نظر ہونی چاہی دی ہے جی تے اینج کر کے جولی پھیلا کے نا تے اللہ دی بارگاہ دعا کرے مالک میں بھی تیرے نبی دا کلمہ پڑھے ہے تے خالی میں بھی رہنا نہیں چاہی دا تے انشاءاللہ العزیز اگلے سال میرا یقین عقیدہ ہے کہ اللہ تعالیٰ سونا میرے نبی پاک دا غلام عطا کرے گا